فرمائنے امدے جداؤ ہو نور آیا حضرت عبداللہ وچ آنکھو دھوم پہ گئے سارے ملک اللہ مسلمان ہو جائیں ویلے حضرت آدم سہیں کروں امدے حضور دے ابے حضرت عبداللہ سہیں وچ اللہ سہیں اوہ نور پایا والکل مخلوق انہاں دی محبت چا جھکایا فرمائنے کئی بی بی روم کنو ٹوریے کئی مصر کنو ٹوریے کئی شام کنو ٹوریے جو تورات دے وچ نشانہ پڑیانے جو سوڑے نبی جو آمنے اوہ نشانیاں حضرت عبداللہ وچ نظر جاوے کیوں ٹریا ہن انہاں یا کیسا ویسوں انہاں دے نال نکاح جو پویسوں جے ہوئی قسمت نبی سے کچھ ہو لیے تک دے سوں فرمائنے کئی ٹوریے ملک شام کنو کئی ٹوریے مصر کنو کئی ٹوریے روم کنو لیکن صدقے ونیا مام نہ تو جیڑی ٹوریے ازلی مقسوم کنو فرمائنے کئی ٹوریے زر زیور دے غماز نال کئی ٹوریے حسن دے ناز نال امام نہ کعبے ونج ڈٹھی اللہ دی نماز نال اللہ فرمیندے ہو بی بی آمنا یہ تائیں میرے سجدے کنو سر چامنا کائنی میں رب تے کو خالی والا آمنا کائنی یہ تیری گردن میرے گون جھوک پئیے میری رحماتی تائیں کنے دھوک پئیے فرمائنے بی بی کعبے وچ رب رب بیٹھی کریں دیئے اللہ جو بہانہ سجایا حضور دا ابا عبداللہ شکار دے بہانے نال جنگل دے وچ آیا بی بی آمنہ دے ابے حضرت وہب کو بھی اللہ جنگل چپو جایا آپ فرمیندن میں ڈٹھم 70 یہودیے جنہیں عبداللہ دے قتل دا مشورہ بنایا آخر یار ایہ نشانیاں پیا نظر دیندہ نبی آخر الزمان جاہیندے وچوں سے جے اگر او نبی جو سے والبنی اسرائیل کنو نبوت ختم تھی ویسے ہوئے تہی کو مکا چھوڑو اندے آمن کنو پہلے ہی کو لڑا چھوڑو فرمائنے جڑا انہیں قتل دا ارادہ بنایا حضرت وہب روتے عرض رب کو سنا آکس میں ربا خیال فرمامی اے پاکیں دا جایا سہی ایویں مفت قتل پہ کریں دن بغیر قصور دے قتل دے مشورے کھڑے کریں دن ربا آپ حفاظت فرمامی حاطف غیب کنو آواز یہ وہابا امدار گلزار کرئی ہم تے ہندی خاطر وہاں چھری رکوئی ہم تے ہندی خاطر ہون وسرے ساں فرمائنے آسمان کنو فرشتیں دی فوج لتھی آنکھو 70 یہودی قتل تھی ویندے حضور دے ابے عبداللہ سینتے رب دا فضل تھی ویندے فرمائنے جائیں ویلے حضرت وہب سین ڈٹھے شان عبداللہ سین دا ولا دھیتا خود پترے تے کنے ٹوڑے حضرت عبداللہ دے ابے حضور دے ڈاڈے حضرت عبدالمطلب سین کنے پوچھ گیا آدھے میڈا سونا تیرے بچے دا میں جنگل چ وڈا عزت وقار ڈٹھم سین وڈا اندہ شان ڈٹھم تو میری دھی کو کعبے جھل دیکھ رب رب بیٹھی کریں دیئے رب رب بیٹھی پکریں دیئے میں آدھا الطیبات للطیبین او پاکیں دی نسبت پاک ہوئے جائیں وچھو جامنا شاہ لولاک ہوئے آپ فرمائنے یار گال دا تیری سونیے لیکن میرا پتر عبداللہ وڈی شان دا مالکے این دی شادی دی میں اباہل کہنا کرے ساں جو لکابے تواف بھی کریں دوں نفلیں بھی نتیں دوں استخارہ بھی کریں دوں جی میں رب دا فرمان تھی سے اوے وال نکاح دا اعلان تھی سے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری شان مصطفیٰ
مسلمانو جیرے ویلے عبداللہ سائیں حضرت عبدالمطلب سائیں حضرت وہب سائیں ٹور پن ایکے دے پہ ویندن آکھو جتھاں بی بی رب رب بیٹھی کریں دیئے اے جماعتی نہیں پی ویندیے لیکن پیر فرید دی روح پی پکریں دیئے آکھے بی بی پہلے بیٹھی اکھیں دیئے آج کل آکھ پھرکان دی ہے متا خبر وصال دی آن دی ہے آج کان پیا ویڑے لنگھ دائے دیکھا ماہی گھر وچ امدہ ہے فرمائنے جڑاں دید بی بی دی پئیے خوشی بی بی کو آئیے وال روح میرے فرید سائیں دی بول پئیے فرمائنے جڑاں ڈٹھے بی بی آدھے یار فرید ملیم دل بھاندا چولے انگ نماما بی بی خوش تھئیے آئے تا میرے رشتے کیتے ہیں لیکن جڑاں استخارہ بھی کتوں نے دعا بھی طلبیوں نے رب کنو کھلا جواب نہ ملیوں نے تھیا جو بے نیاز آپ انتا ادھوں دو نفلیں پڑھوں تے سدھے غوث کتب بنیے بنیے سائیں دو ٹکرا ماروں تے سدھے ولی بنیے بنوں لیکن قسم رب دی یہ دو ٹکرے نال ولی بنی جہا شاہ سلیمان تونسوی 30 سال تک قبلہ عالم دے در تے نہ رگڑی جہا وے قسم رب دی جے تانی میں دی خود رگڑے چین دی کائنی او تانی رنگ دین دی کائنی جے تانی سرما مکمل پیہندہ کائنی محبوب دی آنکھ دا مہمان تھیندہ کائنی فرمائنے جڑائن بھئی خوشی ہے جڑن ٹورین کانڈ والا تے بی بی دی دید پئیے بی بی دی دھار نکل گئی روح والخاج محمد یار دی بول پئی فرمائنے جائیں ویلے بی بی وینداری تھے آدھیے قاصد مٹھا مصریان دے ساں پن المنا ایمیں ونجتے بھج پیر اٹھی سرکار کو راہوں والا ایمیں ونجتے نبھدی نہیں کیمیں کران بے وسطی چیکاں بھراں دیداریاں اچیاں گھراں کئی کر دکھائی میں ونجتیا ونج خان کو مجبور کر بہر خدا دکھ دور کر ہی کیف کو مسرور کر ونج ونج نتائی میں ونجتیا فرمائنے جڑاں بی بی کو موجھ آئیے بھاجتے کعبے دے غلاف کچھ بڑھ گئیے روتے آدھیے ربا یا تا سجنے دا روخ دکھا میں نہا جے روخ دکھائے نہیں والکانڈ والما میں نہا فرمائنے جڑاں بی بی بے تاب تھائیے منٹ نہیں لگا ہوں ویلے فتح یاب تھائیے اللہ سائیں فرمائے عبدالمطلب سائیں عرشیں تے عبداللہ تے بی بی آمنہ دا نکاح میں پا چھوڑیے دھرتی دا نکاح تیرے ذمہ لا چھوڑیے فرمائنے اینا دو دا نکاح پا چھوڑ رحمتاں تے برکتاں میں رب دے ذمہ لا چھوڑ مسلمانو جڑے ویلے پاک بی بی دا حضرت عبداللہ سینال نکاح پویج گے آنکھو سن دیں کنائیں بی بی دا جنازہ چویج گے او آس جو رکھی بے چاہاں نبی دیش کے جو آیا ہاں
پر کامل فرمیندین جائیں کو حضور دالی نعمت حاصل تھئیے ان کو بھی لاکھ مبارک جائیں کو مدنی دے عشق موت حاصل تھئیے ان کو بھی لاکھ مبارک لیکن ایک بی بی جائیں دا نا فاطمہ بنت اسد علی سائیں دی اماں اے وی نبی سائیں دی خاطر آئی فرمائے نے جائیں ویلے پتہ لگے جو عبداللہ سائیں دا نکاح تاں اوڑے پویج گئے بی بی تڑپ دی پئی ہے جھوپڑی ویچ اللہ سائیں فرمائے عبدالمطلب سائیں این بی بی کو چپ کرا اللہ سائیں کے دے کرا فرمائے نے اندہ نکاح ابو طالب نال جائیں ویلے آپ گئے نلی پکڑی ہے وہ سائیں میں کو کہہ دینے دو فرمائے نے تیرا نکاح ابو طالب سائیں نال پوے روتے آدھے سیاں مگدی کو جھان دیندہ کو جھان میں تا عبداللہ مگدیاں میں کو کیوں ابو طالب پیا دیندی کیوں مرسے میں کو ابو طالب کنوں فرمائنے مجھے نہ تھی بی بی آمنہ بی بی جیسے رسول اللہ کو تو جا بہی علی ولی اللہ کو علی دی بی بی آمنہ دی جھولی وچ رب مٹھا نبی دے سے تے کو جھولی وچ مٹھا علی دے سائیں جرا زور نال علی میں کو پہ دیں دو ہے کون فرمائنے کون نہ پوچھ میرے علی ہے حب نبی ہے میرے علی لحموں کا لحمی جسموں کا جسمی فرق نہیں ماں بین پیا فرمائنے جیڑے ویلے عبداللہ سیدہ نکاح پویج گیا آنکھوں کائنات رحمت دا بدل وسیع جا